مینوں وسدیاں ویکھ کے جھڑک لیا ای، وت یار روا کے جھڑکا ای۔ او پہلے جھڑک کے میتھوں پیر نپائے نیں، وت پیر نپا تے ملاقات دے حسرت حکم سنا کے، او مینوں گھر سدوا کے جھڑکا ای۔ او کدے دشمن بن کے جھڑک لیا ای، کدے یار بنا۔ ہائے۔ کہ تینوں چس آ گئی اے نشیاں دی، اج گھن کے لذت دا جھوٹا، مار کے سوٹا، او دھپ ساڑ سٹیسی عذراں دا، پٹ سٹیا ای سنگت دا بوٹا، مار کے سوٹا۔ تے پہچان تاں سہی میں حسرت ہاں۔ پہچان تاں سہی میں حسرت ہاں۔ ہاں۔ کر صاف توں ذہن منوٹا، مار کے سوٹا۔ اوئے کج ہا میری زندگی دا جیہڑا سٹیا ای ساڑ سروٹا، مار۔ ہائے ہائے۔ سچی پچھیں تاں سنگت بناون دی اساں سوچ صحیح نہیں کیتی۔ او جیکوں پیار توں حسرت کئی واری سدیا ہے، اس بھل کے جی نہیں کیتی۔ تے گل ہک ارمان توں کر بیٹھا سامنے آلیو۔ ہاں۔ گل ہک ارمان توں کر بیٹھا، لمی میں تشریح نہیں کیتی۔ اوہنے اج کل ڈانگاں چائی ودے ہن جنہاں ککڑ نوں شی نہیں کیتی۔ ہاں۔